یا کاشف الکرب وجہ الحسین اکشف کربی و کرب المومنین بحق آخیک الحسین علیہ السلام یا سیدتی یا مولتی یا فاطمہ زہرا سلام اللہ علیہا اغیثنی بحق ابو الفضل العباس اللہم صلی علی محمد و آل محمد درود بر محمد و آل محمد. بیماراں دی شفا واسطے بآواز بلند صلوات اپنے اپنے مرحومین نو ذہن چ رکھ کے انہاں دی بلندی درجات واسطے بآواز بلند صلوات. نعرہ تکبیر. علی دے خالق دا نام بلند ہے، بلند آواز نال چاہو نعرہ تکبیر. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت. بادشاہ حسین دے ہر دشمن تے لعنت، بادشاہ حسین دے ہر دشمن تے لعنت. بآواز بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. سونے صلوات. الحمد للہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ. خصوصاً علی ابی القاسم محمد المصطفیٰ وأهل بيته الطيبين الطاهرين الشرفاء. أما بعد قال سبحانه وتعالى في كتابه المجيد. بسم الله الرحمن الرحيم. قل کفا باللہ شہیدا بینی و بینکم ومن عنده علم الکتاب. سونی صلوات. مالک ساڈی ساریاں دی اس عبادت نو اپنے دربار وچ قبول فرمائے. سوائے غم حسنین علیہ السلام دے مالک دنیا دا کوئی غم نہ دے. بیمار مومنین مومنات نو مالک کائنات شفائے کلی عطا کرے. تنگ دستاں نو میرا مالک اپنے خزانے چوں رزق اور رزق وچ خیر و برکت عطا کرے. تسی جتنے قدم ٹرائے ہو ہر قدم تے پاک مصطفیٰ دی پاک تھی توانو اس دا عظیم اجر.
بزرگاں نے جڑی دعا ذمہ لائی ہے مالک کائنات جلدی مستجاب فرما۔ ایک باری کوشش نال اتفاق نال اچھی آواز نال خاندان تطہیر تے بلند صلوات۔ ہاں جناب کو توجہ ہو گئے تھے کہ نوکری آ گئی۔ پہلی تے گزارش ہے بھی جے ناراض نہ ہو تو کچھ بندے اتھے آ جاؤ اور خالی جگہ دے دی۔ ہاں اچھا جی، چلو ایک صلوات پڑھو جی۔ وسیلہ گفتگو قرآن پاک دی میں چھوٹی جی آیت تلاوت کی تھی۔ کوئی تحریک اُنّا چر کامیاب نہیں ہوندی جب تک وہ دے نال ترائے طاقتاں نہ ملن۔ سلام ہے جڑے بندے سمجھ کے بولے۔ زبان دی طاقت، حمایت دی طاقت اور دولت دی طاقت۔ نبیاں دے سردار نے اسلام دی تحریک شروع کی تھی۔ اللہ کیا بھی زبان تیرے منہ وچ میری ہے، مال خدیجہ دا ہے۔ تے نبیاں دے سردار نے اسلام دا پہلا جلسہ رکھیا جس دا نام ہے دعوت ذی العشیرہ۔ فلیکساں تے اشتہاراں دا رواج کوئی نہیں سی۔ روسائے مکہ دے گھر ایک بندہ بھیجیا بھی انہاں نو جا کے آکھو بھی اج تہاڈا کھانا بھی میرے آندا ہے، کھانا بھی کھاؤ تے میری گل بھی سنو۔ جملہ میں پہلا آکھن لگا تے اندازہ کرن لگا بھی کتنے بندے ہماتن گوش ہو کے بیٹھے ہو۔ وہ جڑا بندہ گیا سنیا لے کے انہاں پوچھیا بھی یا کھانے والی گل پکی ہے؟ نہیں جی میں اجے بھی مطمئن نہیں ہویا، آن جان دا بڑا اثر ہوتا ہے، چھوڑ میں کوئی نہیں مچور ہاں، ذاکری سکھن نہیں آیا، 22-23-24 سال دی میری امام حسین دی نوکری ہے۔ میں سیدیاں جتیاں چاہیاں نے تے میں دروازہ اہل بیت تے بندے لے آندے نے، میں دور نہیں کیتے۔ ہن کو عزاداری دا اینگل بدلیا ہے، بار صورت عزیز عہدے تے مینوں گفتگو کرن دی ضرورت ہی نہیں، میں اپنا مقصد بیان کرنا ہے، نتیجہ دینا ہے۔ جڑے سمجھو گے سلام کراں گا، نہیں سمجھو گے پھر بھی سلام کراں گا۔ خاکی جائے انسان ہاں تے اسی کسے نو کھانا دئیے نا تے ساڈا دل ہوندا ہے بھی ساڈے کھانے دی تعریف ہوے۔ اس علاقے والے جڑا کھانا دین والا ہی محمد ہوگا، تواڈے ہاں سلامت۔ وہ کھانا کتنا عظیم ہوئے گا۔ پہلے دن کھادا، مصطفیٰ کیا بھی گل سنو، انہاں کیا بھی ایڈے سونے کھانے تو بعد کی سنیے۔ کھا کے چلے گئے، دوسرے دن آئے کھا کے چلے گئے۔ جدو تیسرے دن آئے نا اس لئے نبی آسمان منہ کر کے فرمایا بھی میرا اللہ میری زبان آزاد، خدیجہ دی دولت آزاد۔ آواز قدرت آئی چاہنا کیاں جنہ بندیاں نو سمجھ آوے، جڑے لے خالق آکھیا نا بھی چاہنا کییں، محمد فرمایا ہن کوئی طاقت انج دی دینا جڑی انہاں دی تونا تے گوڈے رکھ کے منوائے۔ وہ طاقت ملی، وہ حمایت ملی،
تے او کون ہے؟ سلام ہے تو شیعہ کتاباں میں ٹھپ دیاں گا، اہل سنت کتاباں میں ٹھپ دیاں گا، کتاب کھول لانگا انگریز دی، عیسائی دی، ڈاکٹر گبن دی، اس بھی اپنی کتاب لکھیا ہے کہ جس لئے تیسرے دن کھانا کھا کے ٹرن لگے نہیں نا تو او عیسائی ہو کے آندہ مسلمان میں نو دس دے صحیح ہو کتا بابا سی جیڑا ننگی تلوار لائے کے دروازے دے کھلو گیا سی تو جیسا کہ اسی بھی آج گل سن کے جانا گے نہیں تے زندہ کسے نے نہیں جان نہیں دیا وہ علی دا باپا کدا باپا سرکار عمران حضرت ابو طالب جڑے لے حضرت عمران دی حمایت نال رلی تے مصطفیٰ پہلا جملہ فرمایا بھئی اللہ ایکے تے میں اس کا رسول ہوئے او ایکے تے میں اس کا رسول ہاں رائت میں بڑی کی تھی یہ تو اڈی اپنی مردی ہے مگر جڑے دو چار چہرے بول دے ہو پائے انہاں نال گل کرن لگا اے اعلان پہلا توحید دا ہویا ہے یا رسالت دا ہویا ہے اعلان پہلے توحید دا ہویا ہے او ایکے تے میں اس دا بولو ہاں ایک باری میں اس دا رسول ہاں اس لئے مجمع چو ایک بندہ اٹھیا اس نے کہا بھی 40 سال تے ساڑھے بچ رہے ہیں اے رسول کیڑے ویلے بن گئے ہیں 40 سال ساڑھے بچ رہے ہیں تے ایک کیڑے ویلے بنے ہیں رسول جڑے بندے میرے پاس سے بیک رہے ہو تو جڑے مجلس سے حاضر ہی نہیں انہوں نے تو میرا کروڑ سلام ہے نا جڑے لے ساکھیا نا بھی کیڑے ویلے بنے ہیں رسول میرے مالک نے مسکرا کے فرمایا تو ذرا دس خان اے دن کدو بنے ہیں تے رات کدو بنی ہے توڑے ہتھانو سلام ہے جی بسم اللہ سارے بولو ہاتھ چاہ کے بولو ایک باری اونچی بولو حیدری اے دن کدوں بنے ہیں رات کدوں بنی ہے چلو جی ماحول بن گیا ہے میرا بھی دل لگ گیا ہے بھی کچھ سن لو گے تو میں سنا لانگا اے سانج افسوس دے ہاتھ بن کے آکھیا بھی مینوں تے ہوش نہیں مینوں ہوش نہیں مصطفیٰ فرمایا پھر ہوش تو ہی کم لائے جیڑیاں چیزاں میرے صدقے بنیاں نے تینوں انہاں دی ہوش نہیں تو محمد دی تحقیق شروع کر دیتی ہے سلام ہے جی تواڈی سماعت جی بسم اللہ مالک بھائی تواڈے گھر آباد کریں انشاءاللہ بس دے رہو جیڑیاں چیزاں میرے صدقے بنیاں توجہ ہے بھائی کائنات دی ہر شے بنی ہے مصطفیٰ دے صدقے بولو بہنانو برا ملے نے تو مصطفیٰ دا صدقہ بھئی حضور دے ظہور تو پہلے عرب دا کلچر رہی کہ دیاں زندہ دفن کر دیں دے تو پھر بہنانو برا تے نہ ملتے بولو تے براوانو بہنا ایک کیوں ملیاں مصطفیٰ دے صدقے پڑھے لکھے چہرے میں نظر پہ آؤندے ہو تو پھر میں جملہ چھپاندہ نہیں جیدے صدقے چ بہنانو برا ملے براوانو بہنا ملیاں کتنی تعجب دی گل ہے او دی اپنی بہن بھی کوئی نہیں او دا اپنا برا بھی کوئی نہیں بھئی کیا ہوندہ خالق کائنات اپنے محبوب نو ایک بھائی عطا چا کر دے بھئی رشتے دی تے کمی ہے نا
بولو محبوب بھی ہے اللہ ان اللہ علی کل شین قدیر بھی ہے تے اے کیوں اپنے محبوب نو مالک نے کوئی بھائی عطا نہیں کیتا کیوں کوئی بہن عطا نہیں کیتی لو جملے نو ورلڈ چ لے جو اتھے ہی آنا پائے گا کہ جتھے میں لے کے آواں گا کہ اس واسطے مالک نے اپنے محبوب نو کوئی بھائی عطا نہ کیتا کہ جدو بھائی جوان ہون آپس اختلاف ہو جائے تے بھائی آگ دیندے نے بھی تو کوئی چوکھا نہیں دووے اکو جائیں اللہ کیا میں کائنات جو پیدا ہی نہ کرا جیڑا میرے محمد نو آکے اکو جائیں کوئی سمجھا رہی ہے جناب میری گل اس آکھیا بھی ریا ساڑھے چینت رسول کیڑے ویلے بنے ہیں میں ماحول بنا لیا جی اور میں مجلس دے پاس سے شروع ہوئے ہیں کیڑے ویلے بنے ہیں میرے مالک فرمایا اودوں بنیا جدوں کوئی شے نہیں سی زبان رکھ دے تو بولے آجے بھائی اودوں بنیا جدوں کوئی شے نہیں سی اتوں اس چلاکی نال دوجا سوال چا کیتا اس ویلے دا کوئی گواہ ہے سلام میں جناب دیانو سمجھ آئیے اس ویلے دا کوئی گواہ ہے سارے مجمع دی تے تڑپ لے گیا بھئی ہن کی بنے گا جھوٹ اس کدی نہیں بولے 40 سال ساڑھے بچ رہے ہیں تے ایدی تے زبان ہی بڑی سچی ہے تے اسے زبان نال پہ آندہ ہے کہ اودوں بنے جدوں کوئی شے نہیں سی تے جدوں شے ہی نہیں سی تے پھر گواہ کتھوں پیش کرے گا جی میں تو آڈا تجسس ودیا نا اسی طرح اسے مجمع دا تجسس ودیا حیرانی ہوئی بھئی گواہ کی میں پیش کرے گا اس لئے آواز قدرت آئی سرچا سینہ تام اچھی آواز نہ لاغ کل کفا باللہ شہیدم بینی و بینکم ومن اندہو علم الکتاب انہوں آگ پہ میری رسالت دا ایک نہیں میری رسالت دے دو گواہ نے ایک اللہ ہے ایک وہ ہے جنہیں کل پوری کتاب دا علم ہے ایک اللہ ہے ایک وہ ہے جنہیں کل پوری کتاب دا جڑے لنگر کھائے ہو تو بول چھڑو سارے کھائے ہو ایک وہ ہے جنہیں کل پوری کتاب دا ایک باری بولو ہاں پوری کتاب دا علم ہے کیمرے دی یکھے مجلس لائیو ہے تو سینہ تان کے گل پیا کرنا تو مشن دا کم کرنا وقت گزاری نہیں کرتا تو دیواراں لکھیاں نے کہ میرے واسطے اللہ کافی ہے تو چاکنگ کیتی ہے کہ میرے واسطے اللہ کافی ہے لڑائی نہیں جھگڑا نہیں پیار محبت نال بے کے ذرا غلط کر کہ جدوں محمد مصطفیٰ نو اپنی رسالت دے گواہاں دی لوڑ پئی محمد نو اللہ کافی نہیں رہا تینوں کیویں کافی رہے گا توجہ ہے جناب میرے پاس جی بسم اللہ کراں جی میں بسم اللہ کراں ایک اللہ گواہ ہے ایک وہ گواہ ہے جدے کل پوری کتاب دا علم ہے ویسے میں پورے ملک کے چاہنا بھی بندے مجلس ہے ڈاکٹر اقبال بن کے نہ بہن ایتھے میں نہیں آگ سکدا کیوں وہ آپ سے آل کوڑ دا ہے توجہ ہے میرے سامنے توجہ ہے جناب میرے پاس ہے ایک اللہ گواہ ہے
ایک وہ گواہ ہے جدے کول پوری کتاب دا، ایک باری بولو ہاں علم ہے، تے علم والا بندہ میرے نال بولیا جے میں ضمانت نال پیانا بھی قرآن جے نازل نہیں ہویا، صحابی والا جے رولا کوئی نہیں، جا تلاش کر او کون ہے جدے کول پوری کتاب دا علم ہے۔ وہ کون ہے جدے کول پوری کتاب دا علم ہے تے تینوں نہ ملے تے پھر زد نہ کریں، پھر وضو کریں، ایتھے مجلس سے جا جائیں تے میں تینوں بکھا دیاں گا کہ 3 عامل فیل ہے، جوف کعبہ ہے، 16 رجب ہے، 3 دنہ دا میرا مرشد علی محمد دے ہتھاں تے پیاندا ہے۔ یا رسول اللہ تورات پڑھا، زبور پڑھا، انجیل پڑھا کہ قرآن پڑھا؟ ہوئے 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 سارے بولو حیدری۔ سلام ہے جی تواڈے ہتھاں نوں سلام ہے، اے ہاتھ کسے دے محتاج نہ ہو۔ 3 دنہ دا میرا مرشد علی محمد دے ہتھاں تے پیاندا ہے، تورات پڑھا، زبور پڑھا، انجیل پڑھا، قرآن پڑھا۔ جملے دے بعد میں طالب فیصلہ کراں گا بھی کنیاں بندیاں نوں میں ایمان دی روح نوں غذا دے سکیا ماں۔ قسم پیدا کرن والے دی اس لے محمد دے ہتھاں تے 18ویں پارے دیاں آیتاں علی تلاوت کی دیاں نے۔ تہاڈی اپنی مرضی ہے یار، سارے بولو یار اونچی بولو، پوری طاقت نال حیدری۔ تسی جیو جی، کوئی تحقیقی گفتگو بھی سنیا کرو، کوئی میرٹ اور میٹر دی بھی قدر کریا کرو۔ میں فالتو گلاں کرن دا عادی نہیں۔ قسم پیدا کرن والے دی 16 رجب نوں کعبے چوں بی بی علی نو چاہ کے نہیں نکلی، محمد چاہ کے نکلے نے۔ عزیز سلام ہے تینوں، خوش آمد نہیں کرتا، ساری زندگی میں خوش آمد دی ذاکری کیتی نہیں، تو سمجھ کے بیا بولنا ہے تے میں تینوں سلام پیا کرنا ماں۔ عرب دی سر زمین تے 2 ہی وڈے اجتماع ہوئے نے تے دوہاں دی وجہ علی ہے۔ دو ہی وڈے اجتماع نے تے دوہاں دی وجہ بولو ہاں علی بادشاہ ہے۔ اے پہلا اجتماع ہے 16 رجب نو، ہائے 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 16 رجب نو تے کعبے چوں بی بی چاہ کے نہیں نکلی، محمد ہتھاں تے چاہ کے نکلے نے۔ چلو جے تو میرے نال رلیں تے پھر میں کنجوسی نہیں کردا، انہاں ہتھاں تے چاہ کے نکلے نے جنہاں نوں اللہ پہ آندا ہے تیرے نہیں ہے میرے نے۔ ہائے ہائے ید اللہ فوق ایدیہم، اے تیرے نہیں اے میرے نے۔ تے بننے میں اجتماع تے محمد ہتھاں تے چاہ کے باہر اس واسطے آئے نے کہ انہاں نو پتہ لگ جائے، شک نہ کرن جنہ میں طاہر ہاں انہاں یہ طاہر ہے۔ یا میں تھوڑا جہا تھلے ہو کے ترجمہ کر دیا، جتنا میں پاک ہاں اتنا ہی اجے بھی بندے سارے نہیں بولے۔ فرمایا نہ مینو غسل دی لوڑ ہے، ہائے ہائے ہائے، نہ اینو غسل دی۔ طالب حسین جملہ میں آکھن لگا نوجوان نیٹ تے چیک کر سکتے نے، پورے ملک میں گل کیتی ہے، اے ڈاک ہوندی ہے
आले मुहम्मद अता करते हैं वो जिहड़ी तुहाडे तिकर पहुँचाई दी है। ना मैं लाबी नाल जाकर हाँ, ना मैं पार्टी नाल जाकर हाँ, जाकर हाँ सिर्फ इमाम हुसैन दा। तो जेड़ा बंदा या हुसैन आंदा है ना तो अलीउन वलीउल्लाह पढ़दा है, उहदे नाल ही मेरा रिश्ता है, दूसरे दा मैं लगदा ही कुछ नहीं। दादियां भी मैं पढ़ना सांभियां ने तो दुआ भी मेरे पीछे काफ़ी है। ऐस पब्लिक की चौमी जेड़े सैयद हो उन्हां तो दुआ दा तालब हाँ, जेड़े उम्मती हो उन्हां बराबर दी दाद ना कीती तो शिकायत करांगा अपने मालकां अगे भी बंदे अताई पुणे ते बोलते ने ते दनाई ते बोलते ही नहीं। सारे बोलो या रसूल अल्लाह। हाँ जनाब तवज्जो है, आवाज़ मेरी पहुँचेगी। अजीज मेरे पास वेखिया जे एक गल मैं करन लगा। इमाम बारगाह एवें मालकां दी जगह, इत्थे मालक आके बहिंदे ने ते हजरत अब्बास दा पारा हुंदा है। तवज्जो है। मैं अगे बैठक च बह के भी पीर ज़ैगम शाह नाल अदर शाह ही मौजूद सन ते गल कीती है भी जदों सानू बारगाह दी मार्फत हो गई ना ते बाकी सारे रस्ते सीधे हो जाणगे। आ जेड़ा तू सफे मातम ते बैठा है ना, इस सफ ते ए वक्त तेरी जिंदगी च अकाउंट नहीं होएगा। अच्छा छोड़ो एदा ख्याल छोड़ो, मेरे पास देखो वक्त ना चला जाए, मैं नतीजा दिया मारूजात जनाब की नजर कर दिया जी। बिस्मिल्लाह। अली अली हैदरी। दो ही बड़े इज्तिमा, कितने? दो। पहला 16 रजब नू, ओदी भी वजह है अली। इंज जिसले मुस्तफा चाह के निकले ने ना इस इज्तिमा दे सामने, बंदियां नू अबू जेल दा सुरमा याद है, इमरान दी खुशी नहीं याद। हाँ जनाब तवज्जो है मेरे पास है। मैं क्या उन्होंने करन दियो, तुसी बैठे जेड़े वो वक्त ना जाया हो जाए, वो तवज्जो करे जे। एं जिसले चाह के निकले ने ना, मैं ना बाबा जी इनू छोड़ ही दियो। अच्छा एक सलवात उची आवाज नाल। हाँ जनाब तवज्जो है। गल मैं वो करन लगा भी सवाए नेट दे मेरी जुबान चो निकली है, अगर समात नाल टकराई होवे तो फिर बंदियां दा हक है भी चुप करके बाना। तो जे फिर बंदा मेहनत करे तो उसकी कदर करनी चाहिए, तलाश करे तो अकीदी वाले बंदे सिर च आया जे तो मेरे पास वेख्या जे। इंज जिसले मुस्तफा चाह के निकले ने ना ते बड़े सारे इज्तिमा दे सामने, ते उसले हजरत इमरान मुस्कुरा के फरमाया है तालब दी मां ए 3 दिन काबे दे अंदर की करते रहे हो। हाय हाय
اے پکھا بند کروا دے، اے پکھا بند کروا دے. ہاں جی توجہ ہے، اے بند کر دے، اے بند کر دے. چلو چلو ٹھیک ہے، خیر ہو. ہاں جی توجہ کرے آج جی قریب آئیے نتیجے دے تے 17 مصحف دی پڑھیے. طالب دی ماں 3 دن کعبے جو رہے ہو تے کی کر دے رہے ہو؟ میں ذاکر آنا جی عزیز میں نے پتا بھی پبلک دے ذہن کتھے پہنچے نے تے میں قریب کر لینا. ہون پھر میں ذاکری دی اپنی تے جیڑی آل محمد دی عطا ہے او دے توسل دے نال مہینہ پہلا تازہ رمضان گزارے آجے تے رمضان وچ بندیاں اعتکاف کیتا ہے آخری عشرے وچ تے سیانے بنو بھئی کعبے چ ہویا سی تے مسیتی آیا ہے نا. ہائے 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 کعبے چ ہویا سی کہ نہیں؟ او بولو. اور رمضان وچ بندیاں اعتکاف کیتا ہے. دلا چھڈ مگر عیب فریبیاں دا تو من لے جا کے سچیاں دا عرشی فرشی نوری بھی انہوں سلام کر دے اور جڑا خادم علی دے بچیاں دا نعرہ حیدری توجہ ہے جناب. چلو جی جملہ حضورہ نہ رہے میں ذہنہ تکر پہنچا دیا. اتقاف مرد بھی کردے نے تو مستورہ بھی کر دیا. بولو اے مرد کتھے کردے نے؟ مسجد تے مستورہ اپنے گھر. ایتھے میں جگر تے برم ہو جائے گا جتھوں تے میں جاؤں گا تے میں دکھ لے کے جاؤں گا اس پبلک کی چوں بھی جے میری قدر نہ ہوئی لا الہ الا اللہ ہو محمد رسول اللہ ہے علی ولی اللہ اپنے آپ بگانیاں واسطے کلمے دا نیا دے کے جملہ پیانا علی دی ماں بھی کسے دے گھر نہیں کیتا اپنے گھر کیتا ہے. کتھے کیتا ہے؟ ایک باری بولو ہاں. اپنے گھر دلیل دیا تے کوئی بندہ چپ نہ رہے. میں کسے دا منہ جڑا نا وہ چپ نہیں ویکھنا چاہتا. کعبے دیاں چابیاں عمران دی جیب شان مستور دا گھر ہوندا ہی ہوئے جدیاں چابیاں او دے شان کو ہون. ہوئے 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 چلو جی لمبا نہ ہو جان جی لمبا نہ ہو جان. میرے واسطے نہیں بھی ذکر علی واسطے تواڈے تے واجب ہے ویکھیا میرے پاسے تے جملہ سنن نالوں ویکھن دا بھی زیادہ تعلق رکھدا ہے. انج مصطفیٰ چاہ کے ہتھاں تے نکلے نے نا علی نو تے حضرت عمران فرمایا بھی ہیں طالب دی ماں اے 3 دن کعبے چ کی کر دے رہے ہو؟ عزیز لائٹ کر کے گل کرن لگا جذبات چ نہیں کرن لگا. جملے دے بعد فیصلہ کراں گا بھئی کتنے بندے سمجھے ہو تے کتنے میرے نال رل دے ہو. جس لئے حضرت عمران آکھیا نا بھی طالب دی ماں اے 3 دن کعبے چ کی کر دے رہے ہو؟ تے مخدومہ مسکرا کے فرمایا 3 دن میں اس نور نو مجسم ہوندیاں ویندی رہی ہاں. تواڈے ہتھاں نوں سلام ہے تواڈے ہتھاں نوں سلام ہے. سارے جاؤ حیدری. بہت اچھا سمجھے ہو جی بہت اچھا سمجھے ہو جی. 3 دن میں اس نور نو مجسم ہوندے ویندی رہی ہاں. کسے نال پیلیاں نہیں ونڈنیاں کوئی ذاتی دکھ کسے نال کوئی نہیں. قبرے اپنوں اپنی جواب دینا ہے. سیالکوٹ آلیو جیڑیاں اکھاں نور نو مجسم ہوندیاں ویکھن انہاں نو محمد ماں آندا ہے. ہائے ہائے ہائے
چلو تواڈے ہتھاں نوں میں سلام کرنا، مگر میں اجے بھی ویکھ رہا بھی چند بندے جڑے نے وہ شاید میری کمزوری ہے میں سمجھا نہیں سکیا۔ کائنات اکو بی بی ہے جناب فاطمہ بنت اسد جیڑی نبیاں دے نبی نوں بھی پتر آکھ سکدی ہے۔ جیڑیاں اکھاں نور نو مجسم ہوندیاں دے گئے گزرے دور چ عقیدہ مضبوط کرو، اے نور مجسم ہویا ہے، اے پیدا نہیں ہوندے، اے مجسم ہوندے نے۔ تے اللہ جس لے انہاں نو جامع بشریت پہنا کے ٹوردا ہے نا تے پھر ہر اکھ نہیں سنجھان سکدی۔ گل میں آخری کرن لگا، وہ دلیل نہ ہوندی تے پھر میں کدی نہ کردا، کیونکہ میں محسوس کیتا ہے بھی بندے ڈبل مینڈٹ ہوئے نے، اتھوں قرآن پاک ممبر تے لے آؤ تے میں بھی کھا دینا۔ اے جبریل نوری ہے یا خاکی؟ سارے بولو نور ہے نا۔ اللہ جبریل جیسے نوری نو جامع بشریت پہنا کے جس لے بی بی مریم ال ٹورے ہے نا تے مریم جیسی بطول مستور نہیں سنجھان سکی۔ اگر سنجھان جاندی تے او دی کاراگری وچ فرق آ جاندا، کیونکہ اس بنایا ایسا ہے۔ جملہ میں دین لگا جی، فرنٹ تے بیٹھے ہو مالک پتران دی زندگی کر جے، تسی اگے نہ ودے ہو تے میں جملہ اگے نہیں سی ودانا۔ مت ماری گئی ہے قسم پیدا کرن والے دی ملوانے دی تے ضد پیا کرتا ہے مولوی۔ بطول مستور جناب مریم ایک نوری نو جس لے جامع بشریت آیا ہے تے سنجھان نہیں سکی، تے زمانے دیاں پلیت نگاہاں محمد و آل محمد نو کنجے سنجھان جان گیا۔ تو سمجھ آئی ہے میری گل دی؟ اے نور مجسم ہویا ہے۔ کی ہویا ہے؟ سارے بندے بولو مجسم ہویا ہے۔ تے جیڑیاں اکھاں نور نو مجسم ہوندیاں ویکھاں انہاں نو مصطفیٰ ماں آندا ہے۔ اگلا جملہ میں نہیں پتا کسی نو سمجھ آوے گا نہیں آوے گا، آکھاں گا میں ضرور۔ طالب حسین جیڑیاں اکھاں نور نو مجسم ہوندیاں ویکھن نا انہاں نو محمد ماں پہ آندا ہے، تے جیڑیاں اکھاں حجاب اللہ نو ویکھن انہاں نو اللہ عین اللہ آندا ہے۔ تے جیڑا عین اللہ آئی او دیاں دیاں نو مسلمانہ بڑا مارے ہیں۔ ہائے قبول ہوئے، اس غم دے سوا دنیا دے غمہ تو محفوظ رہو۔ بیسیکلی میں مصائب خانہ اے تواڈی محبت میں تھوڑا جہا پڑھ گیا۔ انج ماریا نے علی دیاں دیاں نو کہ علی دیاں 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 نسلہ منگ گئیاں۔ میں صدقے ہوما، میں قربان ہوما۔ بڑی روحانیت مجلس بڑی قبولیت مجلس دی۔ ترائے دیاں علی بادشاہ دیاں کتنیاں؟ سارے ہیں تو وڈی دی عالیہ مخدومہ ملکہ شام جناب زینب، دو پتر دو دیاں، دو پتر کربلا چ مارے گئے تے باقی بچ گئیاں دو دیاں۔ تے جس لے اجڑ کے آئیے نا مدینے تے بشیر اعلان کیتا ہے مدینے آلے آؤ زینب اجڑ کے آ گئے۔
تے اعلان میری سائن دیاں دیاں سنیا تے ماں نو ملن گئیاں تے سنجان نہ سکیاں تے سائن فضا آکھیا اوہ تواڈی ماں ہے جدا سر زخمی ہے. جڑے ماں دی جولی چو سنن لگے ہو ماں دی حالت ویک کے تے دووے بہنا ماں دے گل نہیں لگیاں. ایک بہن ماں دے سجے آ کھلوتی دوجی بہن ماں دے کھبے آ کھلوتی. جتنے سیدوں میں ہاتھ بنی کھلا اولاد زہراؤ تے دادی دے نا تے میں معاف کر دے ہے. دوہاں بہنا ماتم شروع کیتا ہے. ندو کی آلیو اتنا ماتم ہویا ہے. ماتم بند ہی اس لئے ہویا ہے جدو سجے آلی سجے جان کے مار گئے. کھبے آلی کھبے جان کے مر گئی. تے جس لئے دووے دیاں جھنیاں نے نا اس لئے بے ساختہ نجف المو کی تاسو تے نجف المو کر کے آدھیے بابا علی بابا کل کوئی آکھے گا میں حسنی سیدہ کوئی آکھے گا میں حسینی سیدہ کوئی آکھے گا میں رضوی سیدہ کوئی آکھے گا میں کاظمی سیدہ. بابا انج کوئی نہیں آکھے گا میں زینب دا پتراں. تیرے پتران دی نسل بچ گئی دی نسل مک گئی تے دوجی دی روندیاں آنکھاں نال دعا منگیا کرو شالا کسے دی بے اولاد نہ ہوئے. دوجی دی اس میری سائن دی اولاد ہی کوئی نہیں. سائن کلثوم جل ڈامی دی ڈیگرے لے امام حسین آکھے نا اماں فضا ساریاں مستورانو ایک خیمے چکٹھا کریں نا جنہ دے پتر قربان ہوئے نے میں انہوں دا شکریہ ادا کران تے اس میری سائن دا متھا ریت تے جا لگا ہے تے ہولے ہولے آواز آن دیئے شالا کسے دی بے اولاد نہ ہوئے. تے تریجی دی اس میری سائن دے 6 پتر 2 دیاں 2 پتر عید آلے دن واندے دریا دی منتے مارے گئے. باقی بچے 4 پتر تے 2 دیاں تے 2 پتر میری مخدومہ دے شام غریبانو جدن خیمیانو اگ لگی ہے نا تے ماں دا دامن چھڑا کے تے ماں تو انج نکھڑے نے میں انجی پڑھا ماں پترانو لب دی لاہور تک آ گئی. پتر نہیں ملے. باقی بچ گئے 2 پتر تے 2 دیاں تے 2 پتران دے متعلق سارے علماء نے لکھے آئے اختلاف کسے نو نہیں اس روایت کہ 2 پتر میری سائن دے. میں پھر معافی پیا منگنا جدوں اشش بے غیرت دے پتر ڈامی دی ڈیگرے نے امام حسین دے منہ تے تماچا مارے ہیں نا زہرا دے پتر آکھیا ہے کوئی ہے جیڑا میری مدد کرے. اے میری سائن دے 2 پتر دوڑے نے آ کے مامے تے جھنے نے تے اے دے ال نکے نکے ہاتھ بن کے آدھے نے نا مار اے دا اکبر ماریا گیا ہے. اس میری سائن دے 2 پترانو شہید کیتا ہے. باقی بچ گئیاں 2 دھیاں. ایک دا نا ہے جناب آتکہ ایک دا نا ہے جناب حمیدہ. آتکہ چھوٹی ہے حمیدہ وڈی ہے. ممبر تے وعدہ پیا کرنا بھی زندگی ہوئی تے پھر پوری شہادت میں سین رقیہ دی چھوٹی دی پڑھاں گا. ماتمیوں رج ماتم کریا کرو. چھوٹی دی میری سین رقیہ دی زندہ گھوڑے آئے پامال ہو او تیریاں دیاں دے پردے ہوں
وہ اس غم دے سوا کوئی غم نہ دیکھے تے جس لے علی دی دی اگے ودی ہے نا لا چان لئی معاف کر دے ہو تے میں چھپاندہ نہیں اینج جولی بنا کے نا تے آتکا دی لاش تے ٹکڑے جولی اچ رکھے نے تے مقتل علموں کر کے آدھیے تو کاسم چایا ہے نا آویک میں تیرے حصے دی آتی بھائی والا باقی بچ گئی ایک دی جس کا نام ہے جناب حمیدہ اس بچی نو بابے نال بڑا پیار ہے جویں سکینہ نو حسین نال جدا جناب مسلم ٹرے ہیں نا مکیوں کوفے اس بچی پوچھے بابا کتھے چلے ہو فرمایا سردارہ کوفے بھیجے نکے نکے ہاتھ بن کے آنکھ لگی بابا تے ولسو قدم دی دا سر چم کے فرمایا مجبوری نہ بنی تے میں عید تے والا سا رو کے آنکھ لگی بابا عید تے ضرور آ جامی بابا جی آپ نہ آ سکے ہوں تے ساڑھے بیراما نو بیج دیمی بہنا دیاں عیدہ تے بیراما نہ لو دیاں میں بہن دے قریب آما جی جناب مسلم کوفے چلے گئے بدے بدائے احرام دہرا دے پتر تروڑے تے حج نو امرچ بدلیا تے جس لے روندہ ہویا کعبے چو ٹریا نا اے بچی کوفے دے پاسے ہاتھ بدایا تے اونچی آواز نال آ دیئے بابا مسلم بابا عید تے بامیں آمیں بامیں نہ آمیں بابا دی پہ یادیا ہون جلدی آ زہرا دا پتر پہ آلوندہ ہے لوگاں ساڑے مولا نو حج نہیں پڑھن دیتا جناب مسلم کوئی نہ آئے دونوں کربلا چاہے تے بچی بابے نو صدیا ستمی نو پانی مکا بچی بابے نو بولاندی رہی دامی دا دن چڑھیا امام حسین لا چاہ کے خیمے ہوں دیا ہیں نا مستورہ ماتم کر دیا ہیں اے بچی پہلا تے ماتم کر دیئے پھر ماتم چھوڑ کے کسے لے ٹبے تے چڑھ دیئے تے کوفے آلہ ہاتھ بدا کیا دیئے بابا توڑے ہونتے آ بابا توڑے ہونتے آ آئے ہی نہیں ہو بندہ مجلس سے جڑا سینے تے ہاتھ نہیں مارے گا جدوں حسین دے سونے پتر علی اکبر دی آئی ہے نا لاش تے مزدورہ پتھرہ دا ماتم کیتا ہے اے بچی کوفے ہاتھ بدا کے آدھی بابا ہون دی پہ آدھیا ہون باوے نا ہون حسین دا مرحبا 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 ہون حسین دا اکبر مارے آگیا ہے میں بسم اللہ کرا ہون زہرا دا پتر نہیں بدلا یاراں دا دن چڑھیا دو وین زندگی باقی ملاقات باقی قوم اشقیاء چو رسیاں آئیاں دووے ماما تے دیاں ایکو رسیت قید ہو گئیاں تے اسلے ماں دے پاسے دے کے پوچھیا اماں سانو اے ہن کتھے لے چلے بچی دے ذہن چاہینا بھی مامے مارے گئے مہمان مارے گئے تے مردہ نال ویر ہوندہ ہے سانو آرام دے معامل دین گے تے سانو نانے دی قبر تے پوچھان گے تے جس لے اکوڑ تے سوار ہویاں نے نا تے پوچھے اس کتھے لے چلے تے میری شاید رکیہ دی آواز آتی ہے حمیدہ پتر کوفے میں بھی بڑے آرام نال آکھ لیا تم بھی بڑے آرام نال سن لیا مگر جس لے کوفے دا نام آیا نا تے تڑپ کے آدھی ہے ہائیں اماں اے اوہی کوفہ نہیں جتھے میرا بابا مسلم گیا ہے فرمایا ہاں میرا پتر کوفہ تے وہ ہے نہیں آمدی تے چھوڑ دیو میں نو وین کرن دیو ہی تھی تے میری مجلس مکمل ہو جاوے تے ویکھیا میرے پاسے بے رعا عبادت تے ویکھیا میرے پاسے جڑے گئے ہو او میرے نار رلو جڑے نہیں گئے میں جوڑی جا کے ممبر تے پیانا بھی مالک تے نو لے جائے
تے اپنی اکھی نال جا کے اس جگہ ضرور ویکھے جتھے ویر مریندہ رہا ہے تے بہن ویندی رہی ہے۔ کربلا تو کوفہ 40 میل ہے۔ ماں دے پاسے ویکھ کے آدھی اماں جے کوفے پہنچ گئے تے بابا مل پیا، اماں تو بابے نال بولنا ہے تا بولیں۔ اماں میں بابے نال نہیں بولنا، اماں میں بابے دیاں مکیوں منٹا کیتیاں عید تے واللہ میں، اماں بابا نہیں نہ آیا، اماں بابے دا اسلے تے حق بندا یا جاوے آ جدا شمر حرام زادے وڈی پھپھی دی چادر نیزے نال لائی ہے۔ اماں بابا اس ویلے بھی نہیں آیا، تو بولنا ہے تا بولے، میں بابے نال نہیں بولنا۔ ایتھوں دی دا سر چم کے نا تے لاہور دی ملکہ دی ہولے جو آواز آئی، او پیوے تو دی ہیں جے بابا مل پہ ہوئی تے پھر مردی کری بولی بہمیں نہ بولی۔ تو مسلمان ہے لیا قرآن میرے سر دے رکھ لے، 40 میلائیں چہار اٹھتے قدم تے آدھی رہی ہے میں بابے نال نہیں بولنا۔ شیعہ سنیا اور راج راج ماتم کریا کرو، جڑے لے کوفے دے نیڑے آئیے ڈٹھا کیے کوفے دے دروازے تے پیو دا سر لڑ گیا، تیریاں دیاں دے پردے ہوں تو بسدا رہے۔ اینے سارے بندیاں جو کوئی بندہ تینج دا بیٹھا ہوئے گا جس زندگی یہ چے منظر ویکھیا ہو، اللہ نہ کرے دھی دا پیو مر جائے، پیو دے مرن دی تلا پہلا گھر آوے میت بعد جاوے، تے جدن میت گھر آندا ہے دی میت کیویں آندی ہے۔ ماتمیاں اور راج راج ماتم کرے آئے مزدورہ اٹھا دے پان دا انتظار کیتا ہے حمیدہ چل دے اٹھ تو چھڑ انجے پیو دے سارتن مرحبا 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 جی بسم اللہ جی بسم اللہ۔ چلو میں حوصلے نال دو جی بسم اللہ جی بسم اللہ۔ جے تیرا دل بن گیا تے میں حوصلے نال دو وین کر دینا۔ انجے پیو دے سر تھلے آئیے دو وے رسیاں لے ہاتھ بن کے آدھی معاف کری تینوں کوئی وکھری